مزمل میری، اگر تیرے طرفوں پتہ لگا یا میں کسے وی رولے چ پیوں، تے ایہہ گل میری یاد رکھ لویں، آصف توں پہلے میں تیرا قتل کر چھڑیساں۔ میرا قتل؟ ہاں، تیرا قتل۔ بھائی داؤد، تسی تاں آکھیا توں میرا دوست ہے، میں تیرے نال۔ توں دوست ہی ہے، بھائی ہے۔ ڈرا رہیا ہاں تینوں پاگلا۔ توں تاں میتھوں وی ڈر گیا۔ اوئے، کدی کوئی بھراواں توں وی ڈریا ہے؟ باقی میری گل سن، اپنے آپ تے کنٹرول رکھ، پکا رہو۔ سمجھ آ گئی؟ تیری ٹینشن تاں مینوں سمجھ لگی کھلی ہے۔ تلو اج آمدا پیا، تینوں پیسے دیسی۔ ٹھیک ہو گیا؟ پیسے لے کے نا نکل جا کتے مری یا ناران کاغان، جا گھوم پھر آ۔ بے فکر ہو کے دو چار دن آؤٹنگ کر، مائنڈ فریش کر۔ ٹھیک ہے؟ بے شک کوئی اتھوں اپنی کوئی گرل فرینڈ وغیرہ آئی تو اوہنوں نال لے کے انجوائے مار، ریسٹ کر، تینوں سکون دی ضرورت ہے کملا۔ ٹھیک ہے، جا بے فکر ہو۔ مزمل جیہڑا ہے نا، ایہہ مینوں پیراں دا کچا معلوم ہوندا پیا۔ پتہ کی، ٹاٹ دے وچ نا مخمل دا پیواں چنگا نہیں لگدا۔ تے سمرن، توں نا جس ویلے پڑھ لکھ جاویں نا، کوئی اپنے رنگا سوٹ لویں۔ میں اپنے رنگا؟ ہاں۔ اپنے رنگی ڈھونڈاں، او وی چھوہر ہووے؟ نہیں، اپنے رنگا کوئی شادی واسطے۔ یار، میں پڑھے ہوئے۔ توں ایہہ کوڑیاں گلاں کرن کن مینوں ایتھے بلایا ہے؟ میں کیڈے پیار نال تیرے کن کھیر بنا کے لے کے آئی ہاں، توں مینوں اگلا راہ وکھا۔ اس واری مکئی جیہڑی ہے نا، ماشاءاللہ سوہنی ہوئی کھلی ہے۔ اللہ خیر۔ رڑی اساں تھیا نچل دئی نے، سنیا نے؟ کی بنیا؟ ہیں؟ کی بنیا؟ خبر بڑی سچی ہے جناب۔ تلو جدوں خبر لے کے آیا نا، بلدی لے کے آیا۔ ہیں؟ اج بلدی خبر۔ کی خبر ہے؟ ہیں؟ کی خبر؟ انج معلوم ہوندا پیا جیویں تہانوں پتہ ہی کوئی نہیں۔ کوئی نہیں پتہ خبر تیرے۔ ساری فساد دی جڑ جیہڑا او نیچی داڑھی والا اینٹی آسو آ، او بنیا کھلا نے۔ او دا میرے کول ناں نہ لیا کر، مینوں غصہ آندا ہے اس دے اُتے۔ ہیں؟ غصہ آندا ہے۔ او کیویں جڑ بنیا کھلا؟ جناب، ماہ نور دسیاں ساریاں گلاں۔ اس آکھیا میرے سامنے دھمکیاں دتیاں میرے بھرا نوں بھئی میں تینوں جانوں مار چھڈنا۔ تے او قتل ہو گیا۔ ایہہ دا مطلب اے آسو ہی قتل کیتا ہے اوہنوں۔ ہاں جی، میں تاں ایہہ وی آکھیا ماہ نور نوں، میں آکھیا تاں دواہی میں دینا، بھاویں میں تول نہ موں۔ ہاں ہاں، گواہ دو ترے۔ پوری دواہی وی دے تے آسو نوں پھانسی دے پھندے تے اپڑائینا۔ شاباش۔ نہیں تے اس آکھیا نہیں۔ کیوں؟ اینوں ایہہ سزا دیونی ہے ساری عمر واسطے، میرے منہ نوں سجدہ واسطے۔ میں اوہدے نیڑے بالکل نہ رہنا ہے تے نہ آنا۔ او تاں رو رو تے جیویں اوندا سوہنا منہ آ نا، اکھیں سج پج گئیاں۔ میں دو ترے واری آکھیا جی، ہتھ تاں موڈھا دے نا، ایہدے اُتے رستے تے روندے رہو۔ چلو میں دلاسا دتی تہاڈے واسطے، تہاڈے واسطے۔ ہاں، مڑ ٹھیک ہے۔ ایہدا مطلب ایہہ ہے بھئی آسو نوں اگر او نہیں بلاونا چاہندی تاں ساڈا رستہ صاف ہے۔ تسی سمجھو بھئی رستے دا جیہڑا پتھر آ نا، ہاں، ہاں۔ او ہن ریزہ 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 ہو گیا۔ ہائے، اپنے راہ کلیئر ہوئے پئے۔ کلیئر ہوئے۔ تے تنخواہ دے بارے سوچو آ نا، ودھاون دے بارے۔ تہانوں پتہ ہے، پٹرول وی ہن 55 روپیہ ودھ گیا۔ منشی، اس علاقے جتنی تیری تنخواہ ہے نا، کسے منشی دی اتنی نہیں۔ ہر منشی توں دو گنا ودھ تیری تنخواہ۔ جیہڑا دل پھونے تے لدا تھلا، او کسے دا ہے پورے علاقے دے وچ؟ بھلا پیسے کڈھاون جاونا نوں اج؟ ہاں۔ رکھ لویں وچوں انج 10,000، بالاں دی شے شوئی لئی جاویں۔ اللہ پاک کرے تے اتنے وال تیرے ہور ودھا چھڈے، جیہڑا بندہ پچھلی سائیڈ توں آوے، نہ پتہ لگے سوانی تے نہ پتہ لگے مرو دے۔ مذاق تے دیندا پیا میرے۔ منشی، اٹکیریاں میرے نال نہ کھیڈیاں کر۔ مکئی نوں پانی وی لوا لا۔ ہیں؟ پانی وی لوا لا۔ پانی تاں جی مکئی نوں تاں ہن لا دیا، تہاڈے دل دے ارمان تاں سچا ہن پورے ہو جاونے۔ ہائے، او تاں میں نا اس واری مکئی کیوں چنگی پئی ہوندی؟ مطلب خوشی آ۔ ایہہ سن 2026 تہاڈے واسطے چنگا چڑھیا تھا۔ نالے ہک ہور سنو۔ ہاں۔ ہک جا تے کھلو کے نوں دس سکدا گل؟ ہیں؟ بندہ اگوں پچھوں دھمدا رہے نا، تاں ایہہ سرکاری آفیسر ہے، انہاں دی رشتہ دار واجد ہوراں دی۔ او آ رہی ہے جناب، سارے آ تے چھان بین کرنی ہے بھئی ایہہ قتل کیویں ہویا ہے، تاں کیتا ہے تے کیوں ہویا؟ منشی، اوہنوں کیویں راگا کرا۔ ہاں۔ تینوں تاں پتہ ہے قتل کیویں ہویا ہے تے کائیں کیتا ہویا۔ ہاں۔ میں آنا چھان بین چ اسی نہ رگڑے جائیں۔ آ جاوے، آسو تاں چڑھے نا پھندے تے۔ ساڈے والی نہ کم ٹر پوے، ساڈے والی نہ کم۔ ساڈے کول پیسہ ہے، تے جیہدے کول پیسہ ہے، دنیا دی ہر طاقت اوہدے انجے سمجھو جیب دے وچ۔ او گل تے تیری ٹھیک ہے۔ اس کدوں آونا او سرکاری آفیسر جیہڑی آ رہی ہے؟ پتہ نہیں ہن اج آندی نے یا تارا، جیویں ساتھیا تدوں لا تے سانوں ڈل ملسو، تدوں لا تے سانوں ول ملسو، دسو اج ملسو یا تلے ملسو۔ اوئے، دسو اج ملسو یا تلے ملسو۔ پتہ نہیں ہن اج آمدی نے یا تل آمدی نے۔ اوئے، اونوں گولی مار۔ ماہنور کدے یار؟ او تاں میں تاں ویکھیا ہی بڑے دن ہو گئے انہاں نوں۔ تسی ماہنور دی فکر چھڈو نا۔ ہیں؟ اوہدی میں فکر کیویں چھڈ سکدا یار؟ ماہنور والا رولا وچ ودا، تے اتوں نے سرکاری آفیسر بنی امدی، پتہ نہیں او ہے کی بلا، او کی ہے؟ تحصیل سچا جاسوس نہیں ہوندے؟ اونوں کی سدیندے ہو؟ انٹیلیجنس اچ۔ ہاں، او انٹیلیجنس دی آئی نہیں۔ او انٹیلیجنٹ نہیں، او تاں بڑا منشی۔ ہاں؟ میری گل سن، ہاں۔ یا تو اورا پراں ہو جاونا، بلکہ تو اورا پراں ہی ہو جاونا، کیونکہ اوہدے سامنے تو کائی نہ کائی چا گل وڈھ بانی، مینوں پتہ ہے۔ تے او نہایت تیز ترین ہوندے نے، تینوں اس گل دا کوئی نہیں پتہ۔ تے او نہ ہووے یار، اسی نہ پھس جاویں، کیونکہ اصل گنہگار تاں اسی ہاں۔ چلو، میں تو شتر ساں۔ کسے ویلے تاں اتھی ٹھڈیاں ترنیاں ہی ہیں نا سامنے آ کے۔ اوئے، ٹھرک پونا کرن توں لکھ واری آ جاویں، لیکن منہ تیرے تے تالا رہوے، اے گل یاد رکھ۔ جت دل تراں، آہندے ہوندے نا، زبان تے آئی ہوئی دل تر چھڈو، حرام ہوندی۔ تسی نتے جائے ہے، میں ادھی تنخواہ تے وی کم کریندا رہیا، صرف تیرے نال محبت ہا، پیار ہا۔ دور، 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 کیہڑی لائن تے ٹردا پیا؟ اچھا جی۔ بچپن دیاں گلاں نہیں دسینیاں، میں تے چاچا بھتریجا سی اسی۔ ہاں، ہاں، ہاں۔ چلیے جی۔ جا توں جا۔ ہیں؟ نہیں، نہیں، تہانوں ٹھنڈ ہوندی ہے، تسی ادھے لدو۔ ہن تینوں بڑے منشی دے خیال آندے پئے، ہیں؟ وڈی چھتی والے دمبے آ۔ آصف پتر، آسو، آسو۔ آصف پتر، میرا سوہنا۔ او پتر، مویاں نال کوئی نہ مردا۔ مویاں نال کوئی نہ مردا، میرا پتر۔ او توں کیوں رونا؟ او دعا منگی کر۔ اوہدی قبر تے جا کے کشا پڑھی کر۔ ہیں؟ قرآن خوانی کرا۔ توں کیوں روندا رہنا ہر ویلے؟ رواں نہیں تے ہور کی کراں؟ میرا پت، تیری سمجھ کائی نہیں آندی۔ ابا، اک مصیبت مکدی ہے، دوئی مصیبت نازل ہوئے۔ میرا پترو، کیویں ہک دکھ مکدا تے دوآ آ جاندا؟ واجد مویا جے اوندا کفن میلا نہ ہویا، ماہنور دا بھرا کسے قتل کر چھوڑیا تے الزام میرے تے لگا پیا۔ او میرا پت، توں تے نہیں ماریا؟ ابا، ایہہ ہو سکدا کہ میں اونوں کجھ کراں؟ میں تاں اونوں بھراواں وانگ سمجھدا ہم۔ مینوں تے شک ضرور آ، پر میں اونوں ماریا کوئی نہیں۔ اونوں ہور کائیں ماریا میرے پت؟ تے ابا، ویندا پیا مینا تے ماہنور نال کہ ہک واری میرے نال صرف گل کر لوے، ملاقات کر لوے۔ او آہندی پئی متھے نہیں لانا، میں توں نفرت۔ پترو، میں گیا، اس آکھیا توں وی باہر وگ جا۔ میں کسے نوں متھے نہیں لاونا۔ ابا، پر میرا تاں کوئی قصور نہیں نا، میں تاں ہن مزمل نوں پتہ ہی کوئی نہیں او کدھر گیا نہیں۔ ہاں، میری ملاقات ضرور ہوئی ہے مزمل، اس کوں میں پچھیا ہے، پر اس آکھیا میرا بھائی کوئی ہے، اس دے وچ ہتھ نہ آئے، تے میں اونوں کیوں مارنا ہے بھلا؟ میرا پترو، میں اتنیاں گلاں کیتیاں، اس آکھیا نہیں بابا، توں نہ اس گل دے وچ آ، میں کسے نوں متھے نہیں لاونا۔ پر کیویں ہک واری نا، میں نورو نال آکھ تے ہک واری ملاقات میرے نال کر لے، مینوں صفائی دین دا موقع تاں دیوے، ہک واری تے میری گل سن لوے، کسے بندے نال آ کے یا کسے نال آ کے، ہک واری نہ آ کے مل لوے۔ پتر، میں تینوں کیویں سمجھاواں، او نہیں مندی پئی، نہیں مندی پئی۔ لیکن میری گل سن، میں اپنی طرفوں کوشش ساری کریساں تے میں انہاں نال پئی ہک واری میرے پتر نوں مل۔ ابا، ہک واری، ہک واری۔ ہاں، نہیں۔ بس ہک واری۔ میرا پت، توں اوہدے اگوں صفائی دے۔ تے میں صفائی دین دا موقع تاں دیوے ہک واری۔ نہیں میرا پتر، میں ہن آنا، میں ہن آنا۔ تے پتر، روندا کیوں ہے یار؟ مینوں تاں تیری سمجھ نہیں آندی۔ پچھلے سال توں مینوں مرینا، تیرے نال کجھ ہو گیا تے میرا کون ہے؟ میرا اس دنیا تے کوئی نوں، توں ہکو تاں ہے۔ کون؟ کون ہے؟ آئی۔ مکافات عمل سمجھدا ایں؟ مینوں معاف کر دے۔ مزمل، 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 مزمل۔ واجد، واجد، اللہ دی قسم، میں کجھ نہیں کیتا۔ چودھری جی، الٹی گنتی شروع ہو گئی اے۔ گونگا میں، تے ہن کھاتہ تیرے ول شروع ہوندا پیا۔ پتہ ای نا، مزمل، منشی تے مڑ۔ مینوں معاف کر، مینوں معاف کر دے۔ واجد، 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 تینوں رب دا ناں، مینوں معاف کر دے۔ واجد، واجد، میری گل سن۔ اللہ دی قسم، میں نا تینوں گولی ماری آ مزمل، یاد کر۔ تینوں مزمل گولی ماری۔ تینوں مزمل، میں بے قصور ہاں۔ مینوں معاف کر دے، مینوں معاف کر دے۔ چودھری صاحب، میں تہانوں آہندا ہاں نا، ایہہ بتانی وی ترڑی آ، آہ سامی بوہڑ وی ترڑی اے تے آہ بیر وی ترڑی۔ منشی، توں؟ ہاں؟ منشی۔ تتے دے نال لدے ہوئے۔ منشی، واجد، واجد مینوں قتل کرنا چاہندا۔ واجد، اینوں سمجھا، میرا کوئی قصور نہیں۔ واجد۔ ہاں، واجد کھلا آ۔ آ، واجد، آ۔ او مینوں تاں تاں شے نہیں دسدی۔ واجد۔ او واجد، تاں واجد۔ راز توں نہ کسے نوں دیویں منشی۔ او توں ہن اپنی زبانی اس ہتھیا ابالے پیا لینا تے او پھندے تے چڑھو تے۔ منشی، توں پاگل ہو گیا، توں انھا ہو گیا۔ اوئے، منشی، منشی دا ہتھ پچھے کر، منشی مینوں مار گیا، پاگل ہو گیا۔ منشی۔ تاشا وی نہیں اوتھے، تینوں مردے دا دورہ پیا تھا۔ دورے نہیں منشی، واجد اے، واجد مینوں مارنا چاہندا اے۔ منشی، میں تینوں گل کوئی نہ دسی۔ اک دن جیہڑا کمیت گھوڑا نہیں، کمیت گھوڑا، او بیمار اے، بیمار۔ اوہدے کول میں کھلا ہاں، اس نے وی اس مینوں آن کے اتھوں نپ لیا پچھوں۔ او میری رتو نانا۔ منشی، میرا یہ دنا، میں تے صرف تنخواہ لے تے جانا، جے کسے نوں پتہ لگ جے۔ گل سن، گل سن۔ اج اتوار اے، اور باجا تیں تے دم تروا تے لے آواں۔ ہو منشی، دم دی نہیں ضرورت، واجد ہے، توں کیوں نوں مندا؟ توں انھا۔ اے واجد، میں انھا، کتھے واجد؟ اپنے آپ نوں پھاہ دتی جانا۔ ٹھیک اے منشی، میں دم کرا کے دوں۔ اور اٹھی۔ اچھے واجد اے تے واجد اے۔ ایں جا۔ او تاں شے نہیں۔ لتاں لاہ لینیاں صحیح نال، پئیاں رہسن جیہڑے آئے مڑ میں آپے اس تے آپس چ جھل لیساں۔ اوئے آئیے۔ کی حال اے تلو، ٹھیک اے؟ خیریت اے۔ طبیعت صحت ٹھیک اے؟ ہاں۔ کی بنیا؟ کیندے نال گلاں کردا ودا؟ بڑے آ واڑ دواڑ دے جیہڑے ستاڑ ہن۔ او آ بنیندے ہن صحیح نہ تے نہ ڈھتیندے نو۔ او آ ویہدا پیا مرچاں ڈڈیاں ہوئیاں ہن تے آ وسا لایا ہن۔ بھئی چلو اداں گرمیاں دے وچ سس بن جاسی۔ او لدیاں آمدیاں تتڑیاں تتاں رل تے، تے او جناب اتوں اے پھل جیہڑے نو ترونڈ لیندیاں۔ کی گل اے؟ تیرا منہ بھیڑا اے۔ اچھا تلو، میں اک تینوں منت کرن آیا، جے اگر مہربانی کر دیویں نا، تیرا میں اتھے بڑا احسان ہوسی۔ احسان تاں میں تیرے اتے ادے وی بڑے کرنا چاہنا، تینوں پتہ ای نہیں۔ پر جے توں آس تے احسان تراؤں اے، تاں میں ترن نوں تالا، توں بول۔ تیری جیہڑی سوانی اے نا، او تلو ماہ نور ول آندی جاندی۔ اللہ دے ناں تے ہک واری میری ماہ نور نال ملاقات کرا چا۔ میں تیرے پیر پھڑدا ویندا پیا۔ اللہ دے ناں تے تلو ہک واری میرے نال ملاقات، قسم مینوں مسیت ہے گا تے میں قرآن سر تے رکھیا، تلو قسم خدا دی میں مزمل نوں کجھ وی نہیں آکھیا۔ میں مزمل دا مینوں پتہ ای کوئی نہیں کیویں قتل ہو گیا، کہ میں تے اگے واجد دے دکھ چ ہاں۔ اللہ دے ناں تو نہ توں آکھ چھوڑے، تیری سوانی آکھ چھوڑے تے اس من جانا۔ تینوں تے گل کراں، جدوں کسے نال جتنا وی پیار ہووے نا، تے جس ویلے اس انسان توں نفرت ہووے نا، اس ویلے نفرت وی بندہ انج کریندا اے تے پیار نال ودھ نفرت ہوندی اے۔ تلو میرے نال نفرت کیوں کردی پئی جدوں میرا قصور ای کوئی نہیں؟ میں مزمل نوں کجھ وی نہیں آکھیا۔ او میں چدالا، تیرا پیو بندیاں چ آ تے بیٹھا ہا، تے اس آکھیا، "اینوں اٹھاؤ، اساں بہن ستھر تے ای نہیں دیونا۔ تے میں نہیں چاہندا بھئی میری یا میری سوانی دی بے عزتی ہووے۔" ہک واری توں ایہہ گل من جائیں، میں تیرے اگوں ہتھ جوڑدا پیا، تیرا میں اتھے بہت وڈا احسان ہوسی، تے اوندے بدلے چاہے توں میری جان وی لے لے نا، میں جان دین نوں تیار۔ ہک واری اوندے نال میری ملاقات کرا چا، تیرے آکھے ہو جانی ملاقات۔ توں سرداراں دا نوکر ایں، تیری اوہ تے گل وی زیادہ منینی اے۔ ہک واری صرف ہن توں آکھ چھوڑیں نا بھئی آصف نال ملاقات کر لا۔ میں تیرا زندگی بھر احسان مند رہساں۔ توں جو آکھسیں میں کرن نوں تیار ہاں، بے شک توں میری جان وی لے لیں، میں جان دین نوں تیار ہاں۔ ہک واری بس انہاں نال ملاقات کرا۔ چلو ٹھیک ہے، توں جا، میں تو چھتر رہنا۔ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ میں کدن آواں؟ میں تینوں دسیساں۔ چل، ٹھیک۔ تینوں تی پتہ بھئی تیرے اس آسے جڑاں تپن والا ہی منشی ہے۔ تے منشی مڑ چاہوے بھئی تیرے نال او دلاں کرے تے آ تے ہسے تے بہوے۔ نہ آسو نہ، ہن ویکھ بھئی ادھا ادھا منشی تریندا تھی ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ملنگی، گل سنے نا، ہوراں مینوں لگیا جانا ہے گا۔ جی۔ بندہ تسی ماری ودے ہو تے اتھے تسی ایں ٹہکے مار کے ٹردے ودے ہو، پیو پتر، جویں جے کوئی گل ہی کائی نہیں۔ نہیں جی، اساں تاں کوئی نہیں ماریا۔ اوئے، توں کیویں آکھ سکدا ہے؟ سارے تھیہ اچ گل ہول ہول ہوئی ہوئی ہے۔ تیرا پتر دھمکیاں دیندا ودا، اوہدے گھر گیا، اوہدی بہن بیچارے دی، او اتنی معصوم جئی ہے، مانور، اس نوں آکھیا سو جو اگر واجد دے قتل دے وچ تیرے بھرا دا مینوں اتنا اک وی ہتھ نظر آ گیا تے میں تیرا بھرا ٹوک چھوڑنا۔ تے دوئے دینہہ مری گیا۔ نہیں جی نہیں، میرا پتر ایہہ نہیں کر سکدا، ایہو جئی گل نہیں کر سکدا۔ تے میری منت نے، میں اتھے ہکو پتر ہے۔ او تے اتھے ہکو پتر ہے تے میرا کیہڑا قصور ہے؟ پورے 70 تے گل ہلی ہوئی آ، پورے تھیہ چوں تھیہ چ گل ہول ہول ہوئی پئی بھئی آصف ماریا ہے اونوں۔ تے اتھے ہکو اک ہے تے جیہڑا مریوݨ والا او وی تے ہکو اک آ۔ گونگا وی ہکو اک آ۔ واجد کیہڑے پنج بھرا ہن؟ واجد وی تے ہکو دا ہک آ۔ جی گل انجے ہے تے تسی تے ہکو اک ہو۔ تے میرے پتر توں بچا، منت نے میں تہاڈے میری گل سن، میرے پیر پھدن نال کجھ نہیں ہونا۔ اس دے گھر دے ایہہ گل کریندے پئے نو۔ اور دوئی گل ایہہ، تینوں اس گل دا وی پتہ ہے بھئی مزمل ساڈا بندہ، ساڈی پارٹی دا بندہ، او میرا وی بیلی آ۔ پتر نوں آکھ، جے انہاں دی لاہ مل میں اونوں ویکھ لیا نا، تاں میں اوہدیاں لتاں ٹوک چھڑیساں۔ نہیں جی، نہیں جاندا، نہ جاسی۔ ہاں، اونوں ایہہ گل سمجھا چھڈیں۔ اللہ تہاڈی زندگی کرے۔ ماں پیو تے ہکو ہکو۔ جا، جا اگاں۔ کدے گیو؟ کترا چ گھتے آ، کترا چ گھتے۔ منشی، منشی، منشی۔ او ہن میرا سردار ہتھ وی پانی ہے۔ جیہڑا لدیا ہن پانی والا پٹا تاں نکل دیا۔ او تھلا وے نا۔ ایہہ دسو، بڑے تھتھورے مریندے ہو۔ انج انی مائی دا ماس کھادی ودے ہو بھئی بندہ پی تے مڑ تھتھورے مار تے لتھدے ہو۔ نہیں جی، میں نزلہ ہے۔ ہیں؟ نزلے دی وجہ توں کھا گیا۔ ایہہ نزلہ تے زکام تے تھتھ، ایہہ منشی نوں ویکھ تے میرے خیال ہے ڈھیر ہی لہہ پمدے۔ نہیں جی، نہیں۔ پر میں تہانوں اتے تھلو تے مراونا ہے۔ جی۔ میں تہانوں پھانسی دے پھندے تے ٹنگیساں۔ خدا دا ناں ہی نہیں، اسی تاں مسکین بندے ہاں، ساڈے پچھوں کیوں لگ گئے ہو؟ ہیں؟ ساڈے پچھوں کیوں لگ گئے؟ تسی مسکین ہو؟ ہاں۔ تسی مسکین بڑے پلیت ہو۔ تہاڈا پتہ لگ گیا ہن ساریاں نوں۔ تے اج توں پچھے منشی دی لام تے تینوں تھد شد ہوئی نا، تاں مڑ ویکھیں پیسی تریندے تھیاں۔ نہیں جی، میں نوکر ہاں تہاڈا وی، تہاڈے سردار دا وی، تے میرے پتر نوں بچاؤ۔ بڑا بچینے آ۔ میری تاں پوری کوشش اے بھئی تیرا پتر بچ جاوے۔ سمجھ آ رہی ہے نا؟ ٹھیک ہے جی، ٹھیک ہے، بچ جاوے۔ ہیر تے رانجھا ڈٹھا ہی آ؟ جی، سنیا ہے۔ ہیں؟ سنیا ہے۔ اوہدے وچ ہک سیدو ہوندی آ۔ ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ جیہڑا سوٹے تے اکمل صاحب۔ ایں نہیں لندا تے ٹردا ہا۔ جی، جی۔ ہیں؟ جی، جی۔ جیویں او خیر خواہ ہوا نا۔ ہاں۔ رانجھے دا۔ ہاں۔ ایویں میں وی تہاڈا خیر خواہ ہاں۔ نہیں جی، او خیر خواہ نہ بنیں، خدا دا ناں ای۔ ہیں؟ او خیر خواہ نہ بنیں۔ چل ہن نکلن تر تے دوبارہ میری لام تے لدھیو نا۔ اس تاں ہیر نوں زہر پیوا چھوڑی آئی۔ ایڈا کوئی آئی بھیڑا بندہ۔ میں تاں اچھا، اگلی گل ایہدا مطلب اسی بھیڑے ہاں؟ نہیں جی نہیں، تسی کو او، میں تاں تہاڈے کول منت کرینا، پیر پدینا، میرے پتر نوں بچاؤ۔ چل ہن نیواں نیواں ہو جا۔ جی۔ تے چھائیں بائیں ہو جاویں، ایتھوں لدھے ہویا نا۔ دوبارہ مینوں دسی نہ، ایہہ اسلام میں نہ لدھی پیا۔ مڑ سددا پیا۔ ایہدا مطلب ہے، ایہہ جان بجھ تے سددا پیا۔ مت لینا میں ایہدے نال وی۔ پتہ نہیں دوائی دتی ایہنے اینوں یا کائی نہیں دتی بھئی، رنگ اوویں پیلے دا پیلا لئی کھلی اے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ایدھر کدھر جاندا پیا؟ مزمل دے ایتھے تے دوست آئے بیٹھے ادھر۔ مزمل دا ناں اپنی گندی زبان وچ توں بندہ نہ لویں پیا، ٹھیک ہے؟ تے ادھر لگن دی تینوں ضرورت کائی نہیں۔ دوست آئے بیٹھے، دوست مزمل دے، تیرا ادھر کیہڑا کم ہے؟ میرے وی دوست ہیں جی، میں انہاں میں سدوایا آ کے سن مل، تے باقی میرا ایسا کی قصور؟ آصف، میری گل اک سن لے۔ توں مزمل دا قتل کیتا ہے۔ او لکھ لعنت ہے تیری زندگی تے۔ توں انہاں دے گھر دے وچ پتر بن کے رہیا تے توں اس بھرا دا قتل کر چھڈیا۔ صاحب جی، میں ایسا کجھ وی کوئی نہیں کیتا، نہ میں ایسا کدی سوچیا مزمل واسطے خاص طور تے، ٹھیک ہے نا؟ توں کوئی نہیں قتل کیتا۔ مینوں اپنی زبانی مزمل آ کے دسیا، جیہڑیاں توں اینوں دھمکیاں دتیاں راہ دے اُتے ڈک کے کہ جیہڑا ہے اپنا واجد دے قتل وچ تیرا اتنا وی ہتھ ہویا تاں میں تینوں قتل کر دیساں تے فلان کر دیساں تے یوں کر دیساں۔ قتل وچ اتنا وی ہتھ ہویا، یعنی کہ مزمل دا ہتھ آئے وچ قتل واجد دے وچ؟ اس گل دا توں ماما لگدا، توں مینوں ایہہ گل دس، توں ہویا کون ہے واجد دے قتل دا بدلہ لینا اور بدلے دے وچ میرا دوست بے گناہ قتل توں کیتا؟ صاحب جی، میں تہاڈی عزت کردا، کس وجہ توں کردا جی؟ اگر واجد دے قتل وچ اوندا ہتھ ہوندا نا، میں افسوس رہسی کہ میں اونوں قتل نہیں کر سکیا، ٹھیک ہے نا؟ اوئے کمی آ، توں گل کیویں، تینوں پتہ کوئی نہیں توں کیہدے نال گل کردا پیا؟ کمی لازم، میں ٹکی جاساں۔ آواز نیچی کر کے میرے نال گل کرنی، سمجھ آندی پئی؟ میں سر جی تہاڈی گل بالکل سندا پیاں، باقی واجد دے خلاف میں کوئی گل برداشت نہیں کر سکدا۔ بے شک تسی مینوں ٹوک چھوڑو، بے شک میرا بھانڈا کڈھ چھوڑو۔ تیرا ایہہ شوق وی پورا ہو جاسی۔ خیر چل، توں پچھے چل، اس سائیڈ ول۔ میں تیرے پیو نوں نہ آکھیا، تیرے پیو کو نہیں دسیا کہ اونوں اس سائیڈ ول نوں لگن دینا؟ صاحب جی، صرف توں کیوں آئی توں پہلے مرن دے چکراں وچ؟ صاحب، میرے دوست آئے ہوئے ہیں، میں صرف انہاں نال 2 منٹ ملنا تے واپس آ جانا۔ بکواس بند کر، انہاں نوں کال کر کے اپنے گھر سد لا۔ ادھے بیچاری او اکلی ہے ماہ نور تے ادھے توں لگیو۔ ماہ نور۔ سمجھ نہیں؟ میں بس تینوں میں آکھیا، تینوں میں مزمل دا نام ہی اوڑا بھی منہ چوں نہیں لینا تے توں ماہ نور دا نام لیندا پیا۔ دفع ہو جا اپنے گھر۔ 10 منٹ میں جانا، میں واپس اسے ٹائم آ جانا۔ توں 10 سیکنڈ چھوڑ، 10 لمحے وی ادھر نہیں جا سکدا، بس۔ ٹھیک ہے۔ چل، انہاں نوں سد لویں فون کر کے اپنے گھر، ٹھیک ہے؟ یا میرے دیرے تے انہاں نوں گل چھڈ۔ جا، مزمل میرا وی بھرا، میں انہاں نوں چاہ پانی آپے کرا لیساں۔ تے بڑی جانی پاٹی ہوئی، جتھوں تک مینوں شک ہے نا، جیویں بولیا ہے، مزمل دا قتل کیتا ہی اسے۔ ہائے واجد۔ آصف۔ سمرن، تسی ایتھے؟ ہاں، میں ایتھے۔ میں سنیا ہے، ایہہ کیویں ہویا ہے؟ میں تے سن کے میں اتنی پریشان ہو گئی ہاں۔ آپی، جو تساں سنیا نا، بالکل تساں سچ سنیا ہے۔ واجد دا قتل ہو گیا ہے۔ او تے مینوں پتہ لگا، پر قاتل کون ہے؟ مینوں قاتل دا پتہ لگے، قاتل کیہڑا ہے؟ ہن میں ای سزا دیساں، ساری زندگی یاد رکھسی۔ آپی، تسی سزا دیسو نا بعد وچ۔ جے قاتل دا مینوں پتہ لگ گیا ہوندا نا ہن تک، تے ہن تک پتہ نہیں اوندے ٹکڑے ٹکڑے کر کے سٹ چھوڑنے آن۔ کسے ویکھیا وی کوئی نہیں۔ ایہہ تاں افسوس ہے، کسے ویکھیا کوئی نہیں۔ واجد دی لاش نہر وچ ملی آ۔ نہر وچوں؟ انج بے دردا قتل کیتا ہے۔ توبہ۔ واجد توں بعد فیر ماہ نور دا بھرا قتل ہو گیا۔ ماہ نور دا بھرا وی قتل ہو گیا؟ ہاں، او وی قتل ہو گیا۔ تے سمجھ نہیں لگدی پئی کہ کون کردا پیا، ہن تیکر قاتل نہیں ملیا۔ تے مزمل دا الزام میتھے لایا گیا کہ توں مزمل نوں قتل توں کیتا ہے۔ حالانکہ تہانوں لگدا کہ میں ایندا کم نہیں کر سکدا۔ میں تاں پہلے واجد دے غم وچ ہم، واجد دا قاتل لبھدا ودا، تے اوندا او الزام نہ میتھے لا چھوڑیا۔ توں پریشان نہ ہو، مل کے قاتل ڈھونڈدے آں، کون ہے۔ اچھا، توں مینوں ایہہ دس بھئی قتل ہون توں پہلے تیری اوہدی ملاقات ہوئی؟ کوئی نہیں، ملاقات پہلے ہوئی آئی سنگاں تے۔ ہاں۔ اوتھوں میرے نال پھٹ گیا، اس توں بعد اس توں میری ملاقات کوئی نہیں ہوئی۔ میں کافی ٹرائی کیتا، میں نہیں ملیا۔ اس توں بعد او مینوں جتھوں تک شک ہے نا، جیہڑا ساڈے پنڈ دا زمیندار ہے نا داؤد، اس تے، کیونکہ او جس طریقے دی حرکتاں کر رہیا نا، مینوں بالکل شک اس تے ہن پکا ہویا جاندا ہے آہستہ آہستہ، بھئی ایہہ واجد دے قتل وچ اوندا لازمی کدی نہ کدی ہتھ ضرور ہے۔ داؤد دا؟ ایتھے پنڈ وچ رہندے نے، باہرلی سائیڈ تے انہاں دا مربع وی ہے تے اس توں بعد ڈیرہ وی تے نال ہی گھر ہی۔ واجد، تینوں کوئی ایسی گل نہیں کیتی جس توں مطلب پریشان ہووے یا تینوں کوئی شک ہووے؟ اگر مینوں ذرا کو پتہ لگ گیا ہوندا یا مینوں کوئی گل دس چھوڑیندا، میں اس توں پچھدا رہ گیا۔ اس مینوں کوئی گل نہیں دسی، میں توں دور دور نسدا وتیا۔ مینوں تاں جدوں اوندی لاش ملی، اس دن کافی دیر بعد پتہ چلیا کہ واجد قتل ہو گیا ہے۔ چلو، ہن میں آ گئی ہاں، ہن جلدی قاتل لبھ جاسن۔ تے توں پریشان نہ ہو تے رونا بند کر، زیادہ نہ رنا کر۔ زیادہ روئیے تے روح نوں تکلیف ہوندی ہے، ٹھیک ہے نا؟ چلو، ایہہ آپے تہاڈے ہتھ پمدے، تسی سرکاری ملازم، تہاڈے واسطے اوکھی کائنی۔ چلو میں ہکارا، ہن تسی نال آ گئے ہو، تے تہاڈے میں تے بڑا احسان ہوسی، جے واجد دا قتل تسی توں میری پوری پوری ہیلپ کرنی ہے۔ میں تہاڈے نال ہاں، میری چاہے جان وی کیوں نہ چلی جاوے، میں بھرپور کوشش کرساں جلد توں جلد ویسے قاتل لبھ لویے۔ چلو۔ آصف، تینوں پتہ ہے، واجد نوں میرے نال کتنا پیار آ۔ اس میری وجہ توں شادی کوئی نہ کیتی۔ بالکل اسے طرح 24 گھنٹے تیریاں گلاں کرنیاں۔ جدوں میں آکھنا شادی کر، اجے نہیں، میں اوہدے نال شادی اجے نہیں کر سکدا۔ ہر ویلے تینوں یاد کیتی رکھنا، جدوں کلے ہونا تیری تصویراں ویکھی رکھنیاں۔ بس۔ مینوں اوہدے ویلے بڑے یاد آندے آ۔ اللہ منظور نہ آئے۔ جتھے جانا، میرے مگر ہونا، تنگ کرنا، میں اس توں آکھنا، انج ہتھ بنھیا، مگروں لہہ جا میرے۔ اج لہہ نہیں گیا۔ پھر وی میں تے اس ٹائم ایویں بولدی ہاں، ایہہ کیہڑا پتہ بھئی ایہہ سچ ہو جانا ہے۔ باقی چلو کوئی نہیں۔ جو رب نوں منظور۔ باقی فی الحال تے مل کے ہن قاتل لبھدے آں۔ آؤ، چلدے آں، میں تہانوں گھر وکھیندا۔ آ جا۔ لا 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 لا۔ اک منٹ رکیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اللہ نہ بھلاوے تے تسی داؤد ہو نا؟ جی جی، بالکل، میں داؤد ہی ہاں۔ اچھا اچھا، ماشاءاللہ۔ اگے تہانوں میں دیکھیا، تہاڈے وال چھوٹے چھوٹے آن، تہاڈی مس لاہندی پئی آ تے او تاں ذہن اچ نہ آ رہیا۔ بالکل جی، مڑ ہن سدا تاں بندہ چھوٹا نہیں رہندا۔ تے باقی میں تہانوں نہیں پہچانیا، پہلی جیویں ملاقات نہیں ہوئی میری۔ میرا نام سمرن۔ او سمرن۔ سمرن میرا نام ہے۔ ہاں جی، حکم کرو۔ میں تیرے کول ایہہ پچھنا ہے کہ تسی پنڈ دے سربراہ ہو، تہانوں پنڈ دی خبر ہونی چاہیدی ہے بھئی پنڈ وچ کی ہو رہیا ہے، کی نہیں ہو رہیا۔ واجد دا قتل ہویا، مزمل دا قتل ہویا، تہانوں اس بارے کجھ پتہ ہے؟ اسی وی اسے چھان بین چ ہاں، کیونکہ تہانوں پتہ ہے اسی اتھوں دے زمیندار ہاں تے ساڈا وی فرض بندا ہے، ساڈی او رعایا۔ باقی ڈھونڈ رہے ہیں، قاتل مل جاسن۔ اچھا، توں مینوں ایہہ دس کہ جس ٹائم واجد دا قتل ہویا، مزمل دا قتل ہویا، اس توں بعد کوئی میٹنگ رکھی ہے؟ مطلب تھیں آلیاں نوں بلا کے کوئی گل بات بھئی اپنے احتیاط کرو۔ نہیں، میں سوچ رہیا ہوں، بلاون دے چکراں چ ہوں اج کل وچ، میں آکھیا چلو۔ اچھا، تسی سوچ رہے ہو۔ گونگا وی قتل ہو گیا، تسی اجے تک سوچ رہے ہو۔ ایہہ چنگے تسی پنڈ دے سربراہ ہو؟ او مزمل ہن ہنی فوت ہویا نا، تے فیر او اس دا سارا وی اسی کر رہے ہیں، کیونکہ تہانوں پتہ ہے اس دی اک بیچاری بہن ہے ماہ نور، تے اوہدا پچھے کوئی نہ، او وی فیر او ستھر تے بہنا تے او تھوڑا۔ بندے نوں قتل ہویا 2 دن وی ہو جاوے نا، تیسرے دن بندہ بھج وگدا ہے کہ بھئی کیں قتل کیتا تے کیں نہیں قتل کیتا۔ تے اک گل سن لے کن کھول کے میری، مینوں شام تک ساری رپورٹ چاہیدی ہے۔ سمجھ آئی؟ میڈم، میرے کولوں تہانوں کیہڑی گل دی رپورٹ چاہیدی؟ میں کوئی تسی پنڈ دے سربراہ، تہاڈا پہلا فرض بندا ہے کہ تسی دسو بھئی پنڈ ایتھے ہو کی رہیا ہے۔ جے ساری رپورٹ مینوں شام تک نہ ملی تے اک سوال ہور، توں مینوں ایہہ دس کہ واجد قتل ہویا ہے، اوہدی FIR نہیں ہوئی، کیوں؟ وجہ؟ وجہ دس نا مینوں۔ او اس تے اکو بہن آ نجمہ، تے او اوہدے قتل ہون توں بعد فوری اپنے ماموں کول چلی گئی۔ اچھا، اوہدی جان نوں وی خطرہ۔ مزمل قتل ہویا ہے، اوہدی FIR کیوں نہیں ہوئی؟ اس دے وی بہن آکھیا، بس میں کوئی نہیں، کسے نال میں رولا نہیں گھتنا، میرے سر تے ہور کوئی وی نہیں ہے۔ صحیح ہو گیا۔ گونگا قتل ہویا، گونگے دی وی FIR نہیں ہوئی۔ اس گونگے بیچارے دا تاں تیسرے دن ہی سارا کجھ ختم کر دتا۔ جو اس دی بیوی آکھیا، میں غریب ہاں، میرے کول ہور کوئی چیز وی نہیں، تے او اپنے پیکیاں ول چلی گئی ہے۔ صحیح ہو گیا، سارا پتہ لگ گیا ہے کہ انہاں نوں دھمکی دتی گئی ہے کہ اگر تسی منہ کھولیا تے تہاڈی وی جان نوں خطرہ ہے۔ پتہ نہیں، ہو سکدا قاتل۔ زیادہ بک بک کرن دی ضرورت نہیں۔ شام تک مینوں ساری رپورٹ چاہیدی ہے۔ شکل توں پتہ لگ رہیا کہ توں جھوٹ بول رہیا ہے۔ اگر سچ ہوویں تے سدھی سدھی گل کریں۔ تے نا پنڈ دا سربراہ او ست ہوندا ہے تے او پورے پنڈ نوں کٹھا کریندا ہے، جرگہ بنیندا ہے۔ او پچھدا ہے بھئی ایہہ تن قتل ہوئے ہن تے کیں قتل کیتے ہن؟ پر میں اپنی غلطی تسلیم کردا، میں میٹنگ بلائنا، میں بالکل۔ تیری ایہہ ہن اس غلطی تسلیم کرن نال کوئی فائدہ ہے؟ جیہڑے مر گئے نیں، انہاں واپس آ جانا ہے؟ میڈم، انہاں نوں میں تاں نہیں نا ماریا، تہانوں کوئی غلط فہمی ہو رہی ہے۔ میں اجے تسی آؤ، چائے پیو، بیٹھو۔ مہربانی چائے دی، میں اجے تک ایتھے ہی ہاں تے شام تک مینوں ساری رپورٹ چاہیدی ہے۔ سمجھ آئی؟ جی، اوکے۔ اپر ویکھ۔ ماجد! تے توں کوئی نوں گئی کالج؟ میں نا اج بڑے پیار نال کھیر بنائی اے۔ میں کہیا اپنی ڈھولی نوں کھوا کے تاں جاساں کالج۔ تے سمران، او ماسی پتہ کتنا لڑدی اے۔ او آہندی اے تیری وجہ توں پڑھن کوئی نہیں جاندی۔ جانی، او ایویں لگی رہندی۔ کہہ نا۔ کی ہویا اے؟ آ ماسی مجھے۔ تھلے بہہ جا، تھلے بہہ جا، تھلے بہہ جا، تھلے بہہ جا، تھلے بہہ جا۔ کھیر تے میں تینوں کھوا کے جانی۔ مزے دی اے۔ میں تینوں گل دساں؟ ہاں۔ جیہڑے تسی دو بندے ہو نا، بس۔ دو بندے، دوآ کون اے؟ آصف۔ ہاں۔ او تے چاچا ملنگی میرے نال لڑدا رہندا اے۔ ہاں۔ بھئی تیری وجہ توں نا جیہڑا اے آصف کوئی نہیں پڑھدا۔ تیری ماں میرے نال لڑدی رہندی اے۔ تیری وجہ توں سمرن جیہڑی اے نا، او چھٹیاں ڈھیر کر لیندی اے۔ تے سمرن، توں آہندی نوں بھئی میں پولیس اچ۔ توں ٹینشن نہ لے، انشاءاللہ میرا خواب ضرور پورا ہوسی۔ موٹر بند ہو گئی۔ توں یار سمرن، تے نا پتہ کی، ٹاٹ دے وچ نا مخمل دا پیواں چنگا نہیں لگدا۔ تے سمرن، توں نا جس ویلے پڑھ لکھ جاویں نا، کوئی اپنے رنگا سوٹ لویں۔ میں اپنے رنگا؟ ہاں۔ اپنے رنگی ڈھونڈاں، او وی چھوہر ہووے؟ نہیں، اپنے رنگا کوئی شادی واسطے۔ یار، میں پڑھے ہوئے۔ توں ایہہ کوڑیاں گلاں کرن کن مینوں ایتھے بلایا اے؟ میں کیڈے پیار نال تیرے کن کھیر بنا کے لے کے آئی ہاں، توں مینوں اگلا راہ وکھا۔ یار، میری ماسی جیہڑی اے نا، تیری ماں، او مینوں آہندی اے بھئی توں اس لیول they نوں اپنی دھی نوں پڑھیندی پئی آں تے توں ایہہ خواب ویکھنے چھڈ دے۔ میں اپنی ماں نوں سمجھا لیساں، توں اس گل the tension چھڈ دے۔ توں اگر کدیں ہور دے کیتا نا، تے میں تے برات والے دیہاڑے تیرا میں جنازہ کڈھنا اے۔ جنازہ تے میرا نکلنا اے، پر نکلنا تیری برات تے۔ میری برات تیرے نال ہی جانی، کسے ہور نال کو نہیں جانی۔ یا قبرستان جاسی یا تیرے گھر جاسی۔ اچھا سمرن، جے میں ایہہ ساری گل توں پہلے ہی لک جاواں مڑ، تیری اکھیں توں دور ہو جاواں تے مڑ؟ میں تے لبھ لیساں۔ جے اودے وگ جاواں جتھے توں لبھ وی نہ سکیں تے مڑ؟ کوڑے الفاظ نہ بولیا کر، سمجھ آئی؟ او ماسی آ، او ماسی آ گئی، او ماسی آ گئی۔ ویکھ کیڈا ڈر اللہ۔ کھیر تے پوری کھادی جاویں آ۔ چلو آپ تے کھانی آ نا۔ ماجد، میں تیرا قاتل ڈھونڈ کے راہساں۔ میں ایسی موت دیساں نا۔